کہانی دا سرناواں اے کلوتری۔ تیری مینوں سمجھ ای نہیں آندی۔ میں اوہدیاں اکھاں وچ ڈب گیا۔ اپنے جوڑے وچ اوہ واہوا سوہنی لگ رہی سی تے اوہدا گلابی جوڑا ہور وی من موہنا۔ مینوں تیری سمجھ آ گئی اے۔ جوڑے نوں اوہ ٹھیک کردی رہندی۔ فیر اسیں دوویں ہسن لگ پیندے۔ اجیہیاں گلاں کرن دا سانوں بڑا چاء ہوندا تے ساڈیاں گلاں مکن دا ناں ای نہ لیندیاں۔ پر ویاہ بعدوں جیویں اسیں بہت سست ہو گئے، سانوں گلاں کرن دا چاء ای نہ رہیا۔ میں ان پڑھ کڑی نال ویاہ نہیں کر سکدا، اپنی ماں نوں گرج کے آکھیا۔ چندا، تیری بچپن دی منگ اے۔ ماں رون ہاکا ہو گئی۔ اپنے بھرا نوں میں کی منہ وکھاواں گی؟ اوس نوں کی جواب دیواں گی؟ میں غصے چ لال پیلا ہو جاندا۔ ماں بولن لگدی اے، میرا دنیا تے اکو اک بھرا اے تے اوہ وی چھڈیج جائے گا۔ جے سمبندھ ساک لے کے ای رکھنا اے، فیر اوہ بھرا کیویں ہوئے گا؟ میں سوال کردا ہاں۔ اپنا مارے گا تے چھاویں سٹے گا۔ جے اپنا ہووے گا تے فیر مارے گا ای کیوں؟ میں بولدا ہاں۔ جے میرا ویاہ شگفتہ نال نہ ہویا تے میں کدھرے وی ویاہ نہیں کرنا۔ ماں چپ کر جاندی اے۔ شگفتہ میری کلاس فیلو سی، بہت سوہنی تے بہت مینوں چنگی لگدی، اینی چنگی لگدی کہ اوہدے نال جیون بتایا جا سکدا۔ ساڈی پسند اکو، ساڈا ذوق اکو تے ساڈے شوق اکو سن۔ اوہنوں بہت سوہنے شعر آندے۔ کدی کدی اوہ مینوں ایسے شعر سناندی کہ مینوں لگدا کہ ایہنوں رب نے دماغ نہیں، کمپیوٹر دتا اے، جیہدے وچ اوہ اپنے شعر محفوظ کر لیندی۔ ویاہ توں بعد اسیں اک مہینہ ہنی مون لئی چلے گئے۔ جدوں پرتے تاں گھر وچ سس نونہہ دی ٹوکا ٹوکی شروع ہو گئی۔ میں کجھ سوہریاں توں تے کجھ دفتر توں قرضہ لے کے اک نکا جیہا گھر بنانا شروع کیتا۔ گھر دیاں نیاں بھریاں جان لگیاں۔ میں تے شگفتہ بہت خوش ساں۔ گھر دیاں نیاں بھریاں گئیاں تے رب نے خوشی ہور دے چھڈی۔ میرے گھر مسکان جمی، میری دھی مسکان۔ ہن اسیں وکھرے گھر وچ اک پورا خاندان بن گئے ساں۔ مسکان جد سال دی ہوئی، اسیں اوہدی سالگرہ منان لئی اکٹھ کرن دا پروگرام بنایا۔ پروگرام دیاں تیاریاں شروع ہو گئیاں۔ مکان کنا بدھا بدھا لگ رہیا اے، شگفتہ مینوں آکھن لگی۔ کیوں؟ ایہدیاں دیواراں ول ویکھ، دیواراں نوں کی ہویا اے؟ اوہ دیواراں کول جا کھلوتی تے دیوار تے ہتھ رکھدیاں بولی، ویکھو، وائٹ واش کنی جلدی خراب ہو گیا اے۔ اوہنے دیوار تے ہتھ پھیریا۔ کپڑیاں نوں خراب تے کردا ای سی، ہن ایہدا رنگ وی پیلا پیندا جا رہیا اے۔ اوہ میرا دھیان چاہ رہی سی۔ میں کہیا۔ تسیں گل نوں سیریس نہیں لیندے۔ مہمان نے آنا اے، ریپوٹیشن دا سوال اے۔ اوہ غصے وچ بولن لگدی اے۔ ریپوٹیشن، میں بڑبڑایا۔ چلو وائٹ واش ای کرا لینے آں۔ نہیں، ایس واری وائٹ واش نہیں ہونی چاہیدی۔ کی ہونا چاہیدا فیر؟ پینٹ ہووے گا ہن تے۔ اوہ دیواراں نوں جیوں سہلا رہی اے۔ پر بجٹ اینا تے نہیں، توں تے جاننی ایں میری تنخواہ۔ اوہ وچوں ای بول پئی۔ مینوں پتا اے، ہاف میری پاکٹ منی تے ہاف تیری پاکٹ منی، دوویں رل کے پینٹ جوگے ہو جان گے۔ اوہ میرے گلے دوالے باہواں کھلار میرے سامنے کھلو گئی تے فیر میری ٹائی ٹھیک کردیاں پچھن لگی، ٹھیک آئیڈیا اے نا؟ مسکان رون لگی تے اوہ ترت مسکان کول جا کھلوتی۔ دوجے دن جدوں میں دفتروں آیا گھر تے گھر وچ رنگ ساز لگے ہوئے سن۔ رنگ دی بو چارے پاسے کھلری ہوئی۔ میری بیوی اوہناں نوں رعب نال ہدایتاں دے رہی، ایتھے پینٹ بھرو، ایتھے رنگ موٹا اے۔ میں آیا تے مینوں وکھان لگی کہ ویکھو، ساڈا گھر کنا سندر لگ رہیا اے۔ اسیں رنگ سازاں دے کول جا کھلوتے۔ کھڑکیاں، دروازیاں نوں لال رنگ گاڑھا کر کے کرنا، اوہ رنگ ساز نوں کہن لگی، نالے دیواراں تے بارڈر وی لال رنگ دا ہونا چاہیدا اے۔ دوویں اک دوجے نال میل رکھدے ہون، ذرا برابر وی فرق نہیں، سمجھے؟ اوہ میرے نال ای کھلوتی۔ گھر واقعی سندر ہو گیا تے کوئی پچھان ای نہیں سی سکدا کہ ایہو ای گھر اے۔ دروازیاں، کھڑکیاں نوں لال رنگ بہتا ای سوہنا لگ رہیا سی، پر میرے اندر جیوں کوئی شے خوش نہیں سی۔ اوہ سوچیں پئی ہوئی سی۔ جدوں میں رنگ سازاں نوں اوہناں دے پیسے دتے تے میرے کول میری جیب وچ بہت تھوڑے ای پیسے رہ گئے سن۔ ہر مہینے میں اپنی پاکٹ منی وچوں کجھ پیسے بچا کے اک ادھی کتاب ضرور لے لیندا، پر ایس وار دفتر آن جان واسطے کرایہ وی بڑی مشکل نال پورا ہون لگا۔ کل رات نوں دوست the phone آیا۔ مائی لائف ان ڈریم پڑھی اے؟ اوہ پچھن لگا۔ اوہنوں وی کتاباں دا بہت ٹھرک سی۔ کیہدی اے یار؟ یار، تیرے من پسند لکھاری شیماکو دی سوانح عمری اے۔ میریاں جیویں رالاں چون لگیاں۔ کدوں آئی بازار وچ؟ 2-3 دن پہلاں ای آئی اے۔ بہت ودھیا کتاب اے، صرف 800 روپے دی۔ اک اک اکھر انج لکھیا جیوں زندگی دے پل گزارے ہون۔ اکھر وی تے زندگی دے پل ای ہوندے نیں۔ میں افسردہ جیہا ہو گیا۔ پڑھیں ضرور، تینوں شیماکو بارے بہت گلاں ملن گیاں۔ اوہ آکھ کے دوجیاں گلاں وچ لگ گیا۔ فون تے گل بات ختم کرن بعد مینوں انج لگن لگا جیویں کسے نے مینوں مناں بھار چکا دتا ہوئے۔ میں ساری رات اپنی پاکٹ منی دا حساب لاندا رہیا، پر اک پیسہ وی فالتو نظر نہیں سی آ رہیا۔ صبح سویرے میری بیوی آکھن لگی، اج جلدی آ جانا، پرسوں مسکان دی سالگرہ اے۔ کجھ خریداراں نے کجھ خریداری کرن جانا اے۔ میں ہوں ہاں کر چھڈی۔ دفتر وچ وی میں سوچاں وچ گم رہیا۔ کسے کولوں ادھار منگن دی ہمت نہیں سی پئی۔ گھر آیا تے بیوی بازار جان نوں تیار بیٹھی سی۔ اسیں بازار نوں نکل پئے۔ اوہنے سالگرہ واسطے غبارے، موم بتیاں، جھنڈیاں تے رنگ برنگے ربن خریدنے شروع کیتے، پر میریاں اکھاں وچ کوئی جیہی چیز خوبصورت نہیں سی بن رہی۔ بے رنگ جیہیاں شیواں۔ میں اپنی بیوی دے نال نال بازار دی بھیڑ وچ ٹری جاندا۔ راہ وچ کئی دکاناں کتاباں دی آئیاں تے میرا دل اچھلن لگ پیندا۔ جی کردا بیوی the pocket money توں کتاب خرید لاں، پر مینوں پتہ سی ایہنوں کدے وی کتاب دا شوق نہیں سی رہیا۔ ایہنے مینوں پیسے دین دی بجائے ایہنوں فضول خرچی کہہ دینا اے۔ میں اپنے خیالاں وچ بیوی دے نال ٹری جا رہیا ساں کہ میرے حیرانی دی انتہا نہ رہی۔ کوئی اک بہت وڈی دکان اندر وڑن لگی۔ اوہ کتاباں، رسالیاں تے اخباراں دی بہت سجی ہوئی دکان سی۔ اوس دکان والے نے بچیاں دے کھڈونے وی ویچن واسطے سجائے ہوئے سن، جتھے کافی رش سی۔ میری بیوی نے مسکان واسطے ساڈے دوواں ولوں اک باربی ڈول خرید لئی، جیہڑی اٹھ، بہہ، کھلو تے لیٹ سکدی سی۔ اسیں دکان چوں باہر نکلن لگے تے اوہ باہر دے رستے دے کول پئے وڈے سارے ریک دے کول آ کھلوتی۔ کتاباں دا اک ریک سی، جیہدے باہر والے پاسے شیشے لگے ہوئے سن تے شیشے نوں تالا۔ مہنگیاں کتاباں ایتھے رکھیاں گئیاں سن۔ اوہ کتاباں والے ریک کول جا کھلوتی تے شیشے تے انگلی رکھ کے کتاباں ویکھن لگ گئی۔ پتہ نہیں اوہ کیہڑی کتاب لبھ رہی۔ مائی لائف ان ڈریم، میں دوروں ای سیان گیا۔ بائیوگرافی آف شیماکو۔ اوہدے اتے میں واضح طور تے پڑھ رہیا ساں، جیویں کہ اوہدے پشتے تے لکھیا سی۔ میں اپنے ہتھ وچ